میرے ایوان کے اگلے شاعر ناصر علی تائب صاحب ہیں، آپ سے درخواست کرتا ہوں کہ وہ تشریف لائیں اور اپنا کلام عطا کریں۔ میں ہک شعر، جملہ استاد شعراء توں اجازت لیندے ہوئے کہ زر مکݨ توں لے، بکھ لڳݨ توں لے۔ زر مکݨ توں لے، بکھ لڳݨ توں لے، اے سنگتاں تگڑیاں وت ویکھیں۔ اور جناب قاری صاحب، رت ڈھلݨ تاں ݙے، ونڄ بہوݨ تاں ݙے، اس منہ تے لڳدیاں وت ویکھیں۔ قاری صاحب، تیری سوچ الوں تے میں، تڳیاں ہجر دے دھوں تے میں۔ تیری سوچ الوں تے میں، تڳیاں ہجر دے دھوں تے میں۔ وت رل ڳئے نے اے تے او، مڑ پھٹ ڳئے آں توں تے میں۔ قبلہ، تیری سوچ الوں تے میں، تڳیاں ہجر دے دھوں تے میں۔ وت رل ڳئے نے اے تے او، مڑ پھٹ ڳئے آں توں تے میں۔ اور اک ہور شعر چھوٹا جیہا، جناب رمی صاحب، کہ رتیں چھیڑ اچ چھیڑ تے میں، بھلاں تائب اگھیڑ تے میں۔ رتیں چھیڑ اچ چھیڑ تے میں، بھلاں تائب اگھیڑ تے میں۔ سنڄے گھر اچ کلھے رہ ڳئے، پچھلا پور گویڑ تے میں۔ آخری شعر کہ آ کے وت ہٹݨا ہا تاں آوݨ وی پوندی پئی۔ قبلہ، آ کے وت ہٹݨا ہا تاں آوݨ وی پوندی پئی۔ کݙائیں ہئی رت دے منہ تے ونڄ، کݙائیں ہئی خلق ونڄی پئی۔ میں تائب ہݨ سچیندا ہاں، طویل عمری چ کے کھٹیا۔ حیاتی دے پچھاویں تے نہ پیڑھی پئی نہ منجی پئی۔ بہت۔ ہاں تے بھار جے ݙیواں، ہاں تے بھار۔ میرے ہاں تے بھار۔ ݙو دلاں دا ملاپ کتھ اے، ول آ میری سیاپ کتھ اے۔ میرے سر تے جے سایہ تیرا ہے، جے تیرا سایہ ہے تاں آپ کتھ اے؟ مہربانی جی، فرمائش کر ݙتی ہے دوستاں نے کہ میرے مر ڳیاں بچیں دے مہݨیاں توں تاں مینوں مر ڳیا سمجھ سوال آئے۔ جناب قاری صاحب، جناب رمیز صاحب، لیگل دوست صاحب، میرے مر ڳیاں بچیں دے مہݨیاں توں، قادری صاحب۔ جی، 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 قبلہ۔ تے مینوں مر ڳیا سمجھ سوال آئے۔ رہی ݙسݨ دی ڳل تاں دیر توں اڄ نہ ݙسݨ دا حلف چوا۔ رنگ بھنݨ وی موت اے، اونڄ بھاویں رنگ کہیں دے حکم لال آئے۔ میرے ہاں تے بھار جے ݙیوݨا ای، وت ہتھ رکھ گوݙا چا۔ میرے ہاں تے بھار جے ݙیوݨا ای، وت ہتھ رکھ گوݙا چا۔ اور آخری شعر جناب قاری صاحب، جناب رمی صاحب۔ خصوصاً جناب قاری صاحب دی نذر شعر کہ روجھا ہور تاں کوئی نہیں۔ انجے ہسڑ کے میں تیرے پھٹݨ دے گݨدا چن بیٹھاں۔ روجھا ہور تاں کوئی نہیں۔ قبلہ مرشد آہدا، روجھا ہور تاں کوئی نہیں۔ انجے ہسڑ کے میں تیرے پھٹن دے گندا چن بیٹھاں۔ تیرے ہجر جلوسیاں جیہڑیاں جاہیں اوہے طیب سکیندا سن بیٹھاں۔ اور میں کدن جناب نوں ذہن توں لاہیا، بس لیکھ دا لکھیا من بیٹھاں۔ توجہ کریسو۔ میں کدن جناب نوں ذہن توں لاہیا، بس لیکھ دا لکھیا من بیٹھاں۔ جو تینوں یاد کریندیاں کڈھدیاں میں گٹکارے انگلیں بھن بیٹھاں۔